ہن آ گئی کیک کٹنگ سیریمنی، ٹھیک اے۔ ہن نیلا کھائے گا جی کیک، ٹھیک اے۔ کیک کٹو جی۔ نیلا کہندا مینوں چٹا چٹا جیہا کیک دیو۔ دیو، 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 دیو۔ ایدھر نیلے نوں کیک تے کھواؤ یار، نیلے نے کیک کھادا نئیں۔ آ جاؤ، آ جاؤ۔ آ لے، آ وی نکل گیا۔ چل، چار ہو گئے ساڈے۔ ہن بڑا راضی ہونا اے۔ چل آ جا۔ چلو جاؤ۔ آ جا۔ چل جا فیر، ہور نئیں لے جی۔ گڈ مارننگ جی، کی حال چال اے؟ لو جی، انتظار کی گھڑیاں ہو گئیاں ختم۔ آپ کے بھائی نے پھر سے کر دیا انٹری۔ ہر بار ایک چھوٹا سا بریک، اس بار یہ بریک لمبا ہو گیا، ٹھیک ہے۔ اس لمبے بریک کے آپ کو کیا ملے گا؟ لمبے بریک میں دیکھیں، آپ کو مل رہی ہیں سردیاں، آپ کو مل رہی ہے لمبے بریک کے اندر دھند، ٹھیک ہے، آپ کو مل رہی ہے لمبے بریک کے اندر فوگ، آپ کو مل رہی ہے لمبے بریک کے اندر ایک خوبصورت سی بیبے، ٹھیک ہے۔ بیبے جی، کیا حال چال ہے؟ امید ہے کہ آپ ٹھیک ہوں گے، خیر و عافیت سے ہوں گے۔ لے بیبے ہسی آ رہی، ولاگ شروع کی کرنا سی؟ ساڈے گھر دے سیریس نئیں ہوندے تے باہر دے نے کی کھیت سواہ سیریس ہونا۔ لے۔ دھند، ہنے نال دھند کتھوں آ؟ اوہ دھند پین لگ گئی اے باہر، فوگ اے بھاویں، چیک کرو تسی، باہر نئیں اٹھدے پئے ایس ٹائم اینی۔ سموگ آ۔ اوہ سموگ فوگ اوہنوں ای کہندے نیں نا، ٹھیک اے، کم ٹیٹم ٹیٹ ہو گیا۔ ہور سناؤ، کی حال نیں؟ صحت، طبیعت، مزاج سب ٹھیک نیں؟ ماسک لا کے رکھیا کرو۔ ایہہ جیہڑی ہوندی نا موک جیہی، سموک جیہی، ہاں۔ ایہہ بہت بری چیز ہوندی آ۔ ایہہ موک پتا کیہنوں کہندے نیں؟ لو جی، اج دے تھمبنیل توں تاں تہانوں پتا لگ ای گیا کہ اپنے اج دے ولاگ دے وچ کی ہون والا۔ اج دے ولاگ دے وچ ہے جی اپنے نیلے the baby shower, ٹھیک ہے۔ بیبی شاور تسی کہنا جی کہ بیبی شاور ہوندا بچہ پیدا ہون توں پہلے، ٹھیک ہے۔ بچہ پیدا ہون توں پہلے جیہڑے لوک بیبی شاور کردے نیں، اوہ تاں ہوندا سدھا سدھا ناٹک، ٹھیک ہے۔ کیوں؟ بچہ تے پیدا ای نئیں ہویا تے بیبی شاور کنج ہو گیا؟ ایویں مائی دے ڈھڈ تے پانی وگائی جان گے، ہے وی کوئی بیبی شاور ہویا؟ نئیں، مطلب آپاں کراں گے ہر چیز ریئل ورلڈ۔ اوہ ہوندی اے پہلاں، جیہڑی بچہ جمن توں پہلاں ہوندی اے، اوہ گود بھرائی ہوندی آ۔ نئیں، اج کل بیبی شاور دا وی چل رہیا۔ بچہ جمن توں بعد ہوندا نا، اوہ بیبی شاور ہوندا وا۔ تے آپاں کراں گے جی ریئل دے وچ بیبی شاور۔ تے تسی کہنا بیبی شاور کداں کر رہے آ؟ تہاڈی تے بھرا جی اجے تک شادی نئیں ہوئی، ٹھیک ہے۔ تے جداں کہ میں تہانوں دسیا کہ تہاڈے بھرا دا ویاہ نئیں ہویا، تہاڈے بھرا دا کوئی بچہ نئیں ہے، لیکن تہاڈے بھرا دے فیر وی بہت سارے بچے نیں۔ نا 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 سوہنیا، جو توں سوچ رہیا نا، اوہ والے بچے نئیں، ٹھیک ہے۔ اپنی سوئی ہے جی نیلی مجھ، نیلی مجھ نے دتا ہے جی نیلا کٹا، تے نیلے کٹے دا اج ہے جی بیبی شاور، جیہدے واسطے ہن اٹھ کے تیاریاں شیاریاں ہونیاں شروع ہو گئیاں نیں۔ تہاڈے بھرا نے شاور لے کے کپڑے کر لئے نیں چینج۔ بیبے ہن بنائے گی جلدی نال خستہ جیہی روٹی، ٹھیک ہے، تے نال گرم کرے گی کل رات دا پکیا ہویا سالن، تے نال اک پیالی جیہڑی پیواں گے آپاں چاہ دی۔ چاہ پین توں بعد فیر آپاں چلاں گے بازار، ٹھیک ہے۔ بازار جا کے آپاں لینیاں نیں پھلاں دیاں پتیاں، آپاں لینا اے بیبی جانسن دا شیمپو، آپاں لینا اے بابا جی نیلے لئی پیمپر، آپاں لینے نیں نیلے لئی پھل، آپاں لینا نیلے لئی ہار، آپاں لینے آ نیلے واسطے اوہ فوگ جیہی جیہڑی تاں نکلدی منہ دے اتے پائی جیہی جھگ جیہی، آپاں لینے آ نیلے واسطے کیک، ٹھیک ہے۔ فیر جا کے نیلے نوں نوا شوا کے پھلاں والے گدے چ پا کے فیر کیک شیک کٹنا ہے نا، فیر نیلے نوں سپیشل فیل تے کرانا ہے۔ لوکی کردے نیں جی آپدے بچیاں دا، ٹھیک ہے، اوہ ساڈے بچے ڈنگر نیں، اوہ ساڈے بچے نیں، اسی اوہناں نوں دل و جان توں ودھ پیار کردے۔ بھائی جی، زمینداراں نوں پچھیا کرو کہ جیہڑے جدوں جانور سوندا ہے نا، ٹھیک ہے، کوئی مجھ، بکری، گاں سوندی ہے، ٹھیک ہے، تے اوہناں نوں کنی زیادہ خوشی ہوندی۔ بھائی، سانوں دل و جان توں پیارے نیں، سانوں آپدے بچیاں جنے عزیز ساڈے جانوراں دے بچے وی نیں، تے آپاں ساریاں خوشیاں اوہناں دی مناواں گے، ٹھیک ہے۔ لوکاں نے اج کل تسی ویکھیا ہوئے گا یوٹیوب دے اتے، تسی ٹک ٹاک، انسٹا، ہر جگہ تسی دیکھدے ہو کہ لوکاں نے مطلب عجیب ای سائیکی بنائی ہے جی، ٹھیک ہے، بیبی شاور، گود بھرائی، ٹھیک ہے، فلاں بھرائی، فلاں بھرائی، فلاں بھرائی۔ اسی ہر چیز خالی کر دیاں گے، ٹھیک ہے، تے اسی جا کے کراں گے جی اپنے نیلے the baby shower. جلدی نال، بیبے کنی ایکسائٹڈ ہے، آپاں بیبے نوں پچھدے آں۔ ہاں جی بیبی صاحبہ، تسی کنی ایکسائٹڈ جے بیبی شاور واسطے؟ ہیں؟ تہانوں پتا لگ ای گیا۔ تہانوں پتا لگ گیا۔ بیبے کہندی جی میں آپدے ہتھاں دے نال سپیشلی نواؤنا ہے، ٹھیک ہے۔ تے آپاں تے سرما پاؤنا وا۔ سرما پاؤنا ہے؟ نئیں، بیبے نوں سرمے دی پئی، سرمے دی اوہنے کتے اکھ انج اونج کر لئی نا، ٹھیک ہے، تے اک تے اوہ اکھ چ وجن دا خدشہ۔ تسی سرم چوں ویکھنا، سرم چوں نئیں وجدا۔ اچھا، لے جی، اوہ دن بیبے نے میری اکھ چ سرما پایا ہفتہ پہلے، تے ہجے تک میری اکھ چ سرما نئیں نکلیا، ٹھیک ہے، کیونکہ میں ولاگ سکپ کیوں کیتے سی؟ کیونکہ تسی مینوں موٹیویٹ کرنا چھڈ دتا۔ موٹیویٹ کنج ہونا میں؟ میرا کم ہے پیارے پیارے ولاگ بنانا، میرا کم ہے جی زیادہ توں زیادہ بولنا، اچھی اچھی چیزاں تہانوں دکھانا۔ تے تہاڈا کم کی ہے؟ تہاڈا کم صرف اک ای ہے، جلدی نال اجے تک تسی چینل سبسکرائب نئیں کیتا، چینل سبسکرائب کرنا، ویڈیو نوں لائک نئیں کیتا، ویڈیو لائک کرنا، اگر کمنٹ نئیں کیتا، پہلے جا کمنٹ کرنا، اگر شیئر نئیں کیتا، شیئر کرنا۔ کیہنوں؟ دادی، چاچی، نانی، پھپھی، تائی، گوانڈھیاں نوں، سب نوں شیئر کر دینا بس۔ جنہاں نال تہاڈے اختلافات نیں، اوہناں نوں تسی ولاگ شیئر کرو، تہاڈے اختلافات ختم ہو جان گے، تہاڈیاں لڑائیاں ختم ہو جان گیاں، تہاڈے چ پیار، محبت، اقرار، احساسات سب کچھ برقرار ہو جائے گا۔ میں اینا زیادہ بولیا کہ ہن جیہڑا نا میرے پھیپھڑے جیہڑے نا مینوں کہہ رہے نیں، پترا بس کر، چپ کر جا۔ نا سوہنیا نا، ہن میں کی بس کراں فیر؟ ایڈے پیار نال روٹی پکائی آ، اک پکی پئی آ، اک توے تے پئی آ، اک چھابی چ پئی آ، کیہڑی کھانی آ؟ میں تنے ای کھا جانی، بس تسی منٹ مارو، مینوں رگڑو بس، اور رگڑو مینوں نئیں، مینوں روٹی دیو تے میں نکلاں۔ ٹھیک ہے جی، اپنا ناشتہ ماشاءاللہ ہو گیا ریڈی، ٹھیک ہے۔ نال ہے جی اپنے کول خشک خشک روٹیاں تے نال آ گیا جی اپنے کول کل دا پکیا ہویا جیہڑا اپنا چیڑی مرغے دا سالن۔ چیڑی مرغا سی نا؟ جیہڑا وی سی، کھا لا۔ ہاں، چیڑی مرغے دا سالن، ٹھیک ہے۔ تے آ جاؤ جنے جنے کھانا، میں تے لگا ہے کھان۔ ماما جی، ماں جی کتھے ہو؟ منٹ مارو، آ جاؤ۔ لو جی، ہجے تک ماں جی مینوں لگدا ریڈی نئیں ہوئے۔ میں سامان لے کے آ گیا۔ ماں جی، میں تہانوں پہلے جان توں آکھیا سی کہ منٹ مارو، تیار ہو جاؤ، میں 2 منٹاں دے وچ آیا۔ آہ کی لیا؟ ایہہ ہے جی کیک، پھلاں دیاں پتیاں، ٹھیک ہے، نال اوہدے واسطے گھنگرو، گانیاں تے آہ بریڈ تے اس توں بعد آہ جیہڑا نا فروٹ۔ ڈاکٹر نے کہیا سی کہ ایہدے جنی دیر تک دند نہیں نکلدے، ایہنوں صرف ددھ تے نرم غذاواں دینیاں نیں۔ اس وجہ توں فیر میں اوہدے واسطے نا بریڈ لیا تے بریڈ میں لے کے آیا براؤن بریڈ، تاکہ اوہ جیہڑا نا ڈائٹ چ رہوے۔ اوہ میں کہیا دوسرے شوگر والے کھا کے اوہنوں کتے فلاٹ فلوٹ نہ ہو جاوے۔ پر سمجھیا کرو، فیر پوری ٹیک کیئر کرنی ہے نا، جدوں بابا جی نیانے دا فیر جمن برتھ کرنا ہے۔ جمن برتھ کرنا تے جمن برتھ پورا تے کریے نا۔ نال اوہنوں جیہڑا نا جاپانی پھل بڑے پسند نیں نیلے نوں، تے اس وجہ فیر میں جاپانی پھل لے کے آیا۔ بڑی چنگی۔ میں کہیا جاپانی پھل کھائے گا نا تے جاپانیاں وانگوں گول مٹول جیہا، سنیاں چھنیاں جیہیاں اکھاں والا، چھنیاں اکھاں والا ہو جائے گا۔ انج کر کے ویکھے فیر ہوئی۔ پہلاں توں کر لا۔ چل اٹھ، منٹ مار یار، توں اجے تک تیار نہیں ہویا، فیر میک اپ کرنے نوں۔ ایہہ کٹے نوں کڑا پاؤنا جیہڑا میں تینوں دسی جانا۔ ہاں، اک کٹے نوں اک کڑا پا لو ہتھ چ۔ اوہ نہ رکھنا نہیں۔ نہیں، اوہ وڈا کڑا پاؤ، میری گل سنو۔ نہیں، میری گل سنو، جدوں وڈا ہو جائے گا نا، اوہدے پیر چ لاہ لاں گے۔ ویکھو، اوہدا وی تے چاء ہوندا نا، اوہدے پیر چ پائی۔ پیراں چ نہیں پائی ہوندی، ہتھاں چ۔ نہیں، اوہدے ہتھ اگلے ہتھ، اوہدے پیر اگلے ہتھ ہی نیں، ٹھیک ہے؟ اوہدی ماں وچاری کی کہوگی بئی میرے پت دا ایہناں نوں کوئی چاء نہیں، میرے پت نوں کوئی نہیں، آپ شانپاں پاوے تے بڑی جیہڑی نا کی کی پاوے۔ ویکھ لا نا، کوئی مندری اک پا دیو اوہنوں، ہیں؟ تہانوں کوئی چاء نہیں گا میرے کٹے دا۔ نہ۔ ویکھ لا، ایویں تہانوں اج میرے کٹے دا چاء نہیں ہے تے کل نوں میرے والاں دا تہانوں چاء نہیں ہونا۔ ویکھ لا بھائی، اوہ گل صحیح کسے نے سیانے نے کہیا کہ دل دیاں لگیاں نوں کون جاندا، توں جاندی اے، میرا رب جاندا۔ تے بھائی تہانوں دل نوں نہیں لگیا کٹا، تہاڈے دل نوں نہیں لگیا میرا کٹا۔ میں جاؤ یار، ماں جی تسی سارا میرا ایموشن ہی خراب کر چھڈیا۔ توں ٹردا کہ نہیں؟ ہاں، چلو منٹ مارو۔ لو جی، ہن چلیے پنڈ دیاں تیاریاں، ٹھیک ہے۔ تے آہ کٹے واسطے اک سوٹ دتا حاج صاحب واسطے کٹا۔ اوہ لے، پیمپر مینوں چیتا بھل گیا۔ چل جا ہن، ٹکایا لے کے آ۔ پیمپر؟ ہور؟ پیمپر فیر راہ چوں لے لینے آپاں۔ چل ایداں کر لو۔ پیمپر راہ چوں لے لینے یار، پیمپر دا چیتا بھل گیا، ہن پیمپر وی تے پاؤنا سی نا۔ بہت بہت مبارک ہووے جی۔ کاہدی مبارک دین دے؟ مبارک ہیپی برتھ ڈے دی، جیہڑی نیلے دی ہیپی برتھ ڈے دی آ، اوندا کیک لے آندا تے نال ہیپی برتھ ڈے نہیں، بیبی شاور۔ ہاں، بیبی شاور نیلے دا نا، نیلے لئی آ لیاندیاں کریماں۔ آ ویکھیں، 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 گیا ای، گیا ای، گیا ای، گیا ای۔ برتھ ڈے عثمان دی منائی جے۔ او عثمان دی نہیں گی برتھ ڈے، نیلے دی آ۔ جیہڑا کٹا دتا مجھ نے، کٹے دی برتھ ڈے آ۔ آ لیاندیاں اوہدے واسطے جھانجراں۔ آ کھولیا جی ایہنوں، ایہنوں کھولیا جی۔ آ کھولو نا، آ گانی لیاندی اوہدے لئی تے اوہدے لئی لیاندیاں نیں جھانجراں۔ نال لیاندے نیں گلاب دیاں پتیاں، پتیاں پانی چ پا کے تے آہ بالٹی، ٹھیک ہے، بالٹی چ پا کے جھانجراں لیاندیاں نا اوہدے واسطے۔ جھانجراں ایہناں توں وڈیاں نہیں سی نا ہیگیاں، ایہی سائز سی۔ ہاں بئی توں وی پاؤنی آ جھانجراں؟ نال لیاندی آ گانی تے نال لیاندا کیک۔ چلو اٹھو ہن، منٹ مارو، شام ہو جانی۔ اس توں پہلے 3 وج گئے نیں اپنے کول۔ اوہ لے، 3 دی جے تے 4 وج چلے نیں۔ چلیے، ہتھ پکھے ساڈے اگنور کرنے، فیر پکھیاں دا کمنٹ آنا کہ پکھے بڑے گندے نیں، ٹھیک ہے۔ تے چلیے۔ تے ایداں ہی ہوندا وا، مٹی مٹی تے۔ ہن منٹ مارو یار، چھری پھڑ وڈی جی۔ ہیلو، وڈی چھری پھڑ تے کٹے دا کیک کٹیے، اودھر چلیے۔ منٹ مارو، اٹھو۔ اوہ آہ کریماں لیاندیاں نیں نال، ٹھیک ہے۔ میں کہیا ہتھ پیر جیہڑے نا مینی پیڈی کر کے آیا، بالکل چٹا کر دینا۔ شیمپو نال نوا کے۔ شیمپو نال نوا کے۔ اوہ عثمان والا شیمپو کتھے آ؟ ٹھنڈ لگ گئی۔ نہیں، اوہنوں ماڑا گلا کر، جھانجراں دیو منڈے نوں۔ جھانجراں عثمان دیاں باہواں چ پا دیو۔ ایہناں تے پاؤ جھانجراں۔ لے گانی ایہدے پا دے تے نالے جھانجراں وی ایہدے پا دے۔ چلو اٹھو۔ اوہ میں چھری پھڑاں تے تسی منٹ مارو۔ تے جا کے سارے توں پہلے تہانوں کرائیے نیلے دا دیدار، ٹھیک ہے۔ نیلا کتھے آ؟ آہ وے نیلی، ٹھیک ہے۔ تے اوہ ایہدے پرلے پاسے نیلا۔ ایہہ ہے جی نیلا، ٹھیک ہے۔ نیلا ماشاءاللہ فل شاک والا، توں نہ آ جی ادھر نوں، ہیں۔ ایہہ جی نیلا، ٹھیک ہے۔ ایہہ نیلے نوں چیک کرو۔ ہن ایہدا ناں جیہڑا نا کالا وی ویسے بندا سیگا، لیکن خیر چلو نیلا وی ٹھیک ہے۔ مرچو جیہا۔ ہن ایہدے بیبی شاور دی پریپریشن کریے۔ ہن ایہدا کی کریے؟ ہن پہلے یا تاں کرو ٹیبل لیان۔ تسی سارا کجھ چھڈو، تسی پہلاں منجی ویہلی کرو۔ منجی دے اتے ماں اوہدی نیڑے نہیں آؤن دین ڈئی۔ آہ بالٹی چ پا لئیے پانی۔ دو طرح دے، اک نیلا تے اک چٹا۔ بالٹی چ پانی پا لئیے۔ ایہدے چ تسی انج کرو نا، تسی اوہدا کیک کڈھو، کیک ایہدے اتے رکھ لو، انج کر کے ایہدے سائیڈاں تے لا کے نا پتیاں، میں کہنا آہ گول گول جیہیاں، کھلو جاؤ۔ اس بعد چ لاؤنیاں پتیاں، بعد چ لاؤنیاں، کھلو جا 1 منٹ۔ پہلے نیلے دا نا کیک کڈھ لئیے سارے۔ بھائی، میں تے اتھے بہن لگی جے۔ ہن سارے کم چھری آہ پئی ہے۔ آرڈر میں ہاں، اوہدی ماں آ کے بھاویں جیہڑا نا تہانوں ڈھڈ ماری کھلوتی ہووے سدھا سدھا۔ ویڈیو والیاں نے کہنا بئی ماں نوں آہ لے۔ پاتا پینداں والے پاسے۔ کیک کی بن گیا؟ کچھ نہیں ہوندا، میں آپ ہی بیٹھی۔ لے جی، نیلے دا کیک جیہڑا نا تہس نہس ہو گیا۔ اوہ کیک ہی، ایہہ تسی اوہ ویسے میں ہینڈل نال اگے ٹنگیا سی نا، بس انج ہی چھری نال دھکا دھکا لا لا، پولے پولے۔ چلو بس ٹھیک آ کہ چل بس۔ ادھر نوں کریو کوئی۔ ایہہ ایتھے ایہدے پہلے سائیڈاں تے پتیاں رکھ لینا، انج کیک تے پے جانیاں۔ اس طرح کر کے نا، اس طرح، اس طرح، اس طرح، اس طرح۔ للی، اوئے للی، آہ کریم چٹ لا۔ توں چٹ لا کی؟ لو جی، ایہہ نیلے دا جیہڑا نا تیار ہو گیا کم۔ ہن جیہڑا نا پہلے آپاں نیلے نوں جتھے لے کے آئیے، نیلے دا ویلکم کریے، کیونکہ اچھے طریقے نال اوہدا وارم ویلکم کرنا ہے نا، ٹھیک ہے۔ ہن سورج جیہڑا غروب ہون دے ٹائم تے ہو گیا تے اسیں ہو گئے لیٹ۔ میں کہندا بیبی شاور آپاں انج کریے کہ آپاں نا ہتھ گلے کر کے اوہنوں تے پھیر دئیے، تھوڑا جیہا پانی پانے بالٹی چ۔ ایہہ نہ ہووے رات نوں نیلے نوں نمونیا آیا ہووے۔ تھوڑیاں پتیاں پا کے نا بالٹی چ، آہ ویکھو، ایہہ پانی پا کے وچ پتیاں پا تے آپاں اوہنوں فل اچھا جیہا ٹریٹمنٹ دینا ہے، ٹھیک ہے۔ تے ہن جیہڑا نا نیلے لے کے آئی، احمد کھولیں نیلے نوں۔ نیلے دی ماں جیہڑی نا اوہ گھوری جان ڈئی اے کہ جیویں پتہ نہیں مینوں کی کرن لگے، تینوں اسیں کچھ نہیں کہندے۔ لے جی ماشاءاللہ نیلا جیہڑا نا، نیلا ہے ماڑا نا، حوصلہ رکھ، حوصلہ رکھ، تینوں کچھ نہیں کہندے۔ لے جی، ایہہ آ گیا نیلا، ٹھیک ہے۔ لوکی کردے جیہڑا نا بیبی شاور کردے تے اسیں حقیقت والا کراں گے، مطلب ہن بیبی حقیقتاً دنیا چ آ گیا، ٹھیک ہے۔ او نہ ہولی، اوئے پچھوں ریل اگے چ جاندا۔ لے جی نیلا آ گیا اپنا، ہولی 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 ہولی۔ ایدھر لیا، ایدھر۔ ہن ایہہ پھڑو ہاں، پہلے اسیں نیلے دا جیہڑا نا شاور کر دئیے، کچھ نہیں ہوندا ہتھاں نوں۔ ایہہ آ لے۔ ہن نیلے دا پہلے ہلکا جیہا شاور کر دئیے، ہیں۔ ویکھیں کتے ایہہ نہ ہووے نیلے نوں ٹھنڈ نہ، او پہلے نیلے نوں گانی تے پاؤ، گانی بعد چ۔ گانی بعد چ پاؤنے۔ گانی بعد چ پاؤنے نا۔ نیلے دا دھوئیے مونہہ مانہہ نیلے دا، ایہہ نیلا جیہڑا نا آپاں نکھار دینا اے۔ سرما کتھے اے؟ سرما پایا ہویا۔ بس اوئے بس، ڈگی اے۔ سرما قدرتی طور تے ہی پیا آ۔ ڈگنا نہیں ہے، حوصلہ رکھ۔ کی ہے ایہدے چ؟ پانی لبھدا وا۔ پانی لبھدا؟ فل لا ایہدے، دھوئی دے۔ دھوئی دے، فل لا دئیے۔ چلو۔ پہلے نیلے دے کھروڑے تے دھو دئیے۔ نیلے دے بھائی، نیلے لئی لیاندیاں نیں پجیباں اسیں فل بھار دے نال۔ ایدھر آ، پچھلے پیر وی دھوا۔ ہن جیہڑا اوہ، کی اوہدا نام اے، گانی دیو ہاں۔ آ جا وی نیلیا، آ جا۔ آ وے تینوں گانی پاواں۔ لے جی، ایہہ نیلے دی آ گئی گانی، ہیں؟ نیلا یس میس ہو گیا کہ نہیں فل بھارا؟ گانی تنگ جیہی کر کے بنھیں، ایڈے لتھے نا۔ نہیں، نہیں، اینی نہیں کسنی۔ گنڈھ دے دے ہن ایتھے۔ کھلو جا وی۔ ہیگا اینا کو آ۔ ہیں، بکری دے پھل جنا اے۔ ایہہ ٹھیک اے۔ لے جی۔ اوہنوں اتلے بنے کر ہاں۔ فل تاں نوں کر دیندا۔ ایتھے کم ہو گیا کہ نہیں؟ یس۔ ہن آپاں ایہدا کی کرنا اے؟ او لے، تسیں اوہدے ویلکم تے پھل تے سٹے نہیں گے۔ ایہہ ہن سٹاں گے نا۔ چنگے بندے تسیں، اوہدا وچارے دا ویلکم نہیں صحیح کیتا۔ مینوں پھڑا اورے۔ کی شے؟ ہلو۔ ہاں جی بھا جی، کی حال اے؟ اسیں آ گئے۔ ہاں جی، کی حال اے؟ اسیں سارے۔ اچھا، کئی برآمد نے۔ ہن آ گئی کیک کٹنگ سیریمنی، ٹھیک اے۔ ہن نیلا کھائے گا جی کیک، ٹھیک اے۔ کیک کٹو جی۔ نیلا کہندا مینوں چٹا چٹا جیہا کیک دیو۔ دیو، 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 دیو۔ ایدھر نیلے نوں کیک تے کھواؤ یار، نیلے نے کیک کھادا نہیں۔ آ جاؤ، آ جاؤ۔ او کھا لا ماڑا جیہا ہور، ماڑا جیہا ہور۔ آ وی میں وی کھانا اے۔ آ تسیں وی کھاؤ۔ کھا لا، کھا لا بچے، کھا لا۔ تسیں وی کھاؤ نال۔ ہتھ میں دے۔ او یار، کی ہتھاں نوں لے، پتہ نہیں۔ نہیں بھائی، اوہدی ماں نوں کوئی یار، توں رہن دے، تیری ماں نوں تہانوں کچھ نہیں ہویا۔ نہیں، یار، کی تہانوں؟ لے، ایہناں نے کیہڑی گل؟ یار، تہانوں کچھ نہیں۔ میں تینوں مجھ دیکھدی آں۔ اوہنوں کھوا کے آ۔ تہانوں کچھ نہیں، نہیں، اوہدی مجھ نے جیہڑا نیانا تے تہانوں کچھ نہیں۔ نہیں بھائی، مجھ نوں کھوا کے آ۔ چل توں کٹا کٹا کھا لے۔ کھا لینا چاہیدا۔ نہ بھائی، میں نہیں کھانا۔ نہیں کھانا تے نہ آکھدی ہے وی۔ نیلا، نیلا تیرا وے، اوہدی اکھاں چ میں ہن بال نوں کیوں ڈگن ڈیا واں؟ میں کتھوں ڈگیا؟ اٹھ جا۔ اوئے آ جا وی جوان آ۔ اوہدی اکھاں چ وچارے دے اتھرو آ گئے۔ ایدھر ویکھ، ایہدیاں نا دو پگاں واں۔ ایہدی ماں نے ہن دو ہی کٹیاں دینیاں۔ اوہنوں وچارے دی اکھاں چ اتھرو آ گئے نیں۔ اگلا کہندا جی میرے حصے دا کیک نہیں کھادا، اوہنوں خوشی نہیں ہوئی۔ چل وی کر۔ چل ہن بس کر جا، پتہ ہن کیوں وچارے نوں تکائی جانا۔ ایہہ ویکھ، میں ویکھ اوہدے وچ سندور لاتا متھے چ۔ ایہہ آ چیک کرو۔ نیلے نیلے۔ مکھیاں بہن گئیاں ہن، تاں دھو ایہنوں۔ دھوواں گے ایہدا شربت والے پانی دے نال۔ میں پہلے اوہدی ماں نوں تے کیک کھوا لاں، ماں وچاری اوہدی اودوں دی رسی ہوئی۔ او ویلا تھلے سٹ۔ اینوں کر مونہہ۔ اینوں کر لا۔ اینوں کر لا مونہہ۔ اینوں کر۔ ایہدے متھے تے لا دے۔ او میری بانہہ تے نہ چک وڈھ دئیں۔ کاٹ۔ ہاں، سوادی۔ ویلا میرے تے سٹی اے۔ ایہہ اوس دی دوائی اے۔ میں اوہ چلا گیا ٹیوب۔ کیہڑا؟ اوہنوں پھڑی آ میں، پھڑی، پھڑی، پھڑی۔ ایہدی پسند دی۔ ایہنوں بنھ دے ایتھے، ایہہ نہ ہووے سارا ددھ جیہا ہنے خراب کر دے۔ لو جی، نیلے the baby shower ہو گیا۔ تسیں اج the baby shower کدی نہیں ویکھیا ہوئے گا۔ لوکی کردے نیں آپدے نیانیاں the baby shower تے ٹھیک اے، ساڈا ایہہ وی نیانا سی، اوہ پرلا ویلا اوہنوں چکی جاندا۔ ایہہ آ لے گھما ماریا۔ مجھ نہیں، نہیں، میرے توں ڈر گئی اے ماں اوہدی، سچ مجھ اوہدی نہیں، ٹھیک اے۔ تے ہاں، نیلا جیہڑا نا ہن لچک پچک گیا اے۔ کانیاں نوں دو تے پوریاں آ گئیاں جھانجراں، اوہنوں نئیں آنیاں، اوہدے پیر وڈے ہوئے، کیونکہ اوہ ہو گیا 10-12 دناں دا، ایہہ ہی بالکل چھوٹا۔ چلو ہن ایہناں دی کشتی ویکھن نوں ملے گی۔ ہن چلیے گھر نوں، پہلے جا کے بھانڈے رکھ کے آواں تے فیر آ کے جیہڑا نا تہانوں مزید تفصیلاً سٹوری دسدے آں۔ ایہہ پھل ماڑے جیہے بچ گئے نیں۔ او سچ، ایہہ پھل دی ماں دا تے ویلکم ای نئیں کیتا میں۔ ماں دا پا لو۔ اوہدی ماں دا تے ویلکم کردے آں، فیر ماں اوہدی ناراض ہو گئی تے فیر ہیں وی تھوڑے جیہے احمد تے پا دینے، ایہدی ماں تے پا دینے۔ آ پھڑیں پیر اک واری۔ ماں دی وچاری، میں وی کہواں اوہدی میرے تے پھوکری کیوں جاندی اے، اوہ میرے نال ناراض کیوں ہوئی ہوئی اے؟ او بس، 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 کی ہو گیا؟ ہیں؟ ہر welcome enjoy ساریاں دا تہاڈے نال کریے، پھلاں the welcome. بھاویں تھلے گند پے گیا، ماڑے جیہے رہ گئے، بکریاں نوں اونج ای کھوا دینے، ہور کی کرنا۔ چل۔ چل لا جھوٹ۔ لے جی، اخروٹاں the game چل رہی اے۔ بھجنا نئیں اے، ٹھیک اے نا؟ جے بھج کے لائی، واری پے جانی اے تینوں۔ لا۔ لے، چوٹ ای کوئی نئیں تیری، تیرے نال پکا میرا نشانہ۔ لیا دو، لے میں تیرا نشانہ لاؤنا۔ با اک دے دے توں۔ کیہڑا لاؤنا اے؟ جیہڑا مرضی لا لا۔ کیہڑا مرضی؟ گتھی کیہڑی؟ گتھی تے دسیں۔ گتھی کوئی نئیں جی، اک اک کڈھنا۔ اک اک کڈھنا۔ آ لے، لے جا، اک منٹ، اک ہور لا دے، دو نہ لاؤن دیو۔ آ نکل گیا، چٹا نئیں دیو۔ آ لے، آ وی نکل گیا۔ چل، چار ہو گئے ساڈے۔ آ نکل گئے۔ میں کہندا نا، انج ای کھیڈی دا ہوندا اے۔ آ لے، دو ہور نکل گئے۔ آ لے، نال ای وی گیا جی۔ چل، جت گئے۔ گھرے روندا سی تے ہن ویکھ باہر نکلیا نا، ہن ریڑھی دے اُتے بیٹھا تے ہن ویکھ کیویں خوش۔ عثمان۔ اوکے۔ ہیں؟ ہیں؟ وہ لے کے آؤ، وہ پکڑ کے لاؤ، وہ۔ اوہ پکڑو۔ پھڑ نرما تھلوں، واس پھڑ۔ ہاں۔ جی کیا؟ وہ کون ہے؟ ادھر دیکھو۔ وہ دیکھو، دروازہ پین ڈئی اے۔ وہ رہا۔ وہ۔ ہاں، ہن بڑا راضی ہونا اے۔ چل آ جا۔ چلو جاؤ۔ آ جا۔ چل جا فیر۔ ہاں، ہاں، اوہ دیکھو آوازاں پیندیاں۔ اوہ تے آوازاں پیندیاں، اوہ ادھر آوازاں پیندیاں نیں، ہیں؟ اوہ بائے بائے دیاں آوازاں پیندیاں نیں نا۔ جانا اے کہ نئیں جانا؟ لو جی، کٹے دا تے ہو گیا جیہڑا نا اپنا نہاؤن دھون، سارا کجھ ہو گیا، بیبی شاور ہو گیا، ٹھیک اے۔ تے ہن سانوں اجازتاں نیں، اسیں چلیے۔ تسیں کہندے میں وڈی بھین نوں گل پچھنی، جیہڑی گل پچھنی منٹ مارو، رات ہو گئی اے، ایس ٹائم جیہڑا نا مغرب the time ہو گیا۔ میں بڑی پریشان، مینوں نا اج کنے دن ہو گئے میں بیمار ہوئی پئی آں اسے وجہ توں۔ اچھا۔ وی اک انسان سچا وا۔ ٹھیک آ۔ اوہدی غلطی نئیں۔ اوہ فیر کہن وی ڈیا کہ میری غلطی نئیں گی، اوہ ثابت کردا پیا وی میری غلطی نئیں ہے۔ ہاں۔ فیر وی اگلا بندہ کہندا نئیں، توں غلط ای آ۔ تے اوہدا کی علاج کرنا چاہیدا؟ اوہناں نوں دفع مار۔ توں ایویں ٹینشناں لے لے کے آپ بیمار ہوئی ایں۔ تھبا تھبا توں دوائیاں کھائی جانی، ٹینشن فیر نئیں توں لینوں ہٹدی۔ تینوں اگے کہیا خوش بش رہیا کر آپدا، تے اوہناں نال بائیکاٹ کر دے جیہڑے سڑدے آ تیرے توں۔ تے آپدا آرام نال کھا پی، موجاں کر، چار دن زندگی عیشاں ہنڈاؤ۔ آپدا آرام نال ٹیبل تے لایا کھانا، پھل پھل لیا کے ون سونا کھادا، کوئی ایپل کھادے، کوئی کیلے کھادے، کوئی ہائے ہائے، ایپل۔ ہن نار چل پئے، نار سارے کھاؤ۔ نار کھٹے مٹھے تیری بھین۔ کھان پین تاں وکھری گل رہ گئی۔ ہاں۔ آہندے توں ساڈے ول ویکھ کے ہوکے بھردی آ۔ میں ہوکے کیوں بھردی؟ مینوں رب نے تھوڑا دتا؟ رب دا شکر، رب نے مینوں ہر شے دتی آ۔ ہر شے دتی اللہ تعالیٰ نے۔ تے اوہ جانے جے کسے شے دی کمی رکھی وی آ۔ اسیں تاں دعا منگدے آں۔ اک مسئلہ ہور آ، بیبے، اک مسئلہ ہور آ۔ بھین تیری آہندی اے کہ جدوں میں کجھ کھان لگدی نا، میرے ایتھے اڑ جاندا اے، ایتھے اڑ جاندا تے میرے کول لنگھدا نئیں، اوہدا کوئی حل دس۔ اوہ میں موسلی۔ موسلی۔ آہ پٹھی چ ہے، ہن کہندے آ سنگ چ پھس جاندیاں چیزاں۔ تے ایہدے نال لنگھایا کر۔ آہ موسلی، موسلی ماری انج تے لے جا چ۔ لے لے، ہن ہاف ہاسا سمودی ہویا۔ آہدا نا ہاسا نئیں رکیا۔ سچی ایہہ چنگا کیتا مینوں دے دے۔ ایہہ چنگا کیتا مینوں دے، ایہہ اوہناں نوں دؤں گی۔ جیہڑا اوکھا بھیڑا ہویا نا، اوہنوں دے۔ ہاں، ہندوستان دے وقتاں دی میں لکو کے رکھی سس کول لے کے۔ سس کول لے کے ہندوستان دی لے جی۔ ہجے ساڈے کول انڈیا دے نا بڑے تحفے پئے، مطلب جداں پاکستان نئیں، نئیں، جیہڑا اوکھا بھیڑا ہووے نا، اوہدیاں ناساں چ دے دتی۔ آہ چیک کرو، ایہہ چیک کرو جی۔ پہلاں میرے نیانیاں نے کھیڈیا، ہن میرا پوتا کھیڈدا ایہدے نال۔ ایہدے نال اسیں بہت بہت کھیڈیا۔ ایہہ پکھی دی ڈنڈی آ، لیکن پکھی دی نہیں گی، جیہڑا اوہ نہیں ٹیرنا ہوندا سی، روں ٹیرن والا، ایہہ اوہدی ڈنڈی۔ لیکن ایہہ کہ جدوں انڈیا چوں آئے سی نا، ایہہ دادی نے سنبھالی ہوئی سی، ایہدے نال اسیں وی کھیڈیا۔ ساڈے توں بعد ہن ایہدے نال جیہڑا نا عثمان صاحب کھیلدے نیں۔ اوہ ٹیرنے دی ڈنڈی۔ ایہہ چیک کرو۔ ایہہ ہن میرا پوتا کھیڈدا ایہدے نال۔ اوہ نا اکو پھڑ آ، اوہی آ جیہڑا مڈھے دو جوڑ لینے، ایتھوں گوٹھے تھلے رکھ لینے، انج انج کر کے انج انج ولی جانا، اوہ ایڈا وڈا پنڈا۔ سارا دن پھڑ کے اوہ گینداں دے نال انج انج کھیڈدا رہندا اے، موسلی نال۔ چلو موسلی نال۔ ہن اٹھو، ہنیرا ہو گیا، ٹھیک اے۔ ہن جیہڑا نا مغرب the time ہو گیا، مغرب the time, مغرب تے کدوں دی ہو گئی، چند اپنا چڑھیا پیا، ٹھیک اے۔ تے ہن چلیے آپاں، لیٹ کافی ہو گیا۔ چلو، اللہ حافظ۔ اٹھو، منٹ مار۔ اوکے جی، اللہ حافظ، دیو پتی۔ Good night, Tata, bye bye, take care. دعا کریا جے بہتی بہتی خیر خیریت نال پہنچیے۔ السلام علیکم جی، اس گھر کے رہنے والو، اللہ کی مخلوقات، السلام علیکم۔ میں پیارے جیہے گھر، ٹھیک اے، ساریاں نوں السلام علیکم۔ ماں جی، تہانوں وی السلام علیکم، ٹھیک اے۔ تے کیسا رہیا تہاڈا ٹور تے کیسا رہیا جی بیبی شاور اپنے بیبی دا؟ فیر تسیں انجوائے کیتا کہ نہیں؟ مینوں تہاڈے منہ تے کوئی خوشی نظر نہیں سی آئی خاص قسم دی، بس تسیں دل توڑتا۔ جدوں میں گھر آن لگا سی نا احاطے دے وچوں، ٹھیک اے، تے جیہڑا نا نیلے نے میرے نال اعتراض کیتا، اوہ رو رہیا سی بیٹھا۔ اللہ رحم کرے، اللہ۔ اوہ بیٹھا رو رہیا سی۔ میں کہیا رون کیوں ڈیا؟ کہندا بےبے نے کیک ای نہیں کھادا۔ کہندا کی میں اینا ای ماڑا سی، میرا جھوٹا کیک نہیں کھادا؟ طبیعت آپدی نہیں ٹھیک، تے ہن میں کیک نہیں کھاندی تے میں ضرور کھانا سی۔ ہیں، ہن جے توں تن تن برکیاں کھاویں تاں توں نیلے دا وچارا توں چیک ای کر لیندی۔ کہندا بےبے نے جیہڑا نا میری پسند دا کیک نہیں کھادا تے جیہڑا نا ہن میں تاں آپدے دلوں ہو کے ساری خوشی منائی آ، ہن اگانہہ توں جانے تے تیرا نہیں۔ تے جیہڑا ددھ چویا سی، جیہڑا تہاڈا بھرا چو رہیا سی، بےبے نے بوتلاں بھر لئیاں۔ کہندی، ایہہ جیہڑا ددھ نا میرے پتر نے چویا مجھ دا، تے پیک کر دیو، ٹھیک اے۔ ددھ وی پیک کر لیا، سالن وی پیک کر لیندا۔ پنڈ جان دے بتھیرے فائدے نیں، مطلب بندہ جاوے تے رات نوں نہ تے سانوں روٹی نہیں کرنی پیندی اے۔ روٹیاں وی اسیں پیک کر لیندے، اگر اسیں ادھا گھنٹہ ہور لیٹ ہوندے، روٹیاں ہجے پکیاں کوئی نہیں سیگیاں۔ اس ویلے سالن پیک کر لیندا، ددھ پیک کر لیندا، باقی ہور پتہ نہیں جو جو لبھیا اسیں کر لیندا پیک، ٹھیک اے۔